دھرتی۔ پے گیا کبڈی رانا حماد مادو میدان دے وچ، پہلی کبڈی، پہلا وارا۔ سجنو نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھہن میں چلیا، رب دے اگے متھا ٹیک کے اچی تھاں تے بہن میں چلیا۔ پوائنٹ کہندے ہو گیا رانے حماد مادو دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ کبڈی پاؤن واسطے سیکنڈ جابر میدان دے وچ۔ دھرتی اج نویں سمندری دی، استاد منڈے دا شہد اقبال بلا۔ سکھاں دی تویتنیاں ڈورے اتے، لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نئیں پھڑیجدا، ڈکو بھاویں سارے ایہنوں، ایہہ نئیں ڈکیجدا۔ تے پپا بھار نسدا، مٹیاں اڈاؤندا اے، پت ہے پنجاب دا تے نچ نچ۔ آہ فیر ڈک لئی خوشی گجر نے، آہ کر گئی قابو، بلے بلے بلے۔ آہ منڈا گجراں دا کراؤندا کمال، مارو ہاں تاڑی ذرا۔ ایہہ پہلا ادھروں ریڈ تے پہلا ہی جپھا خوشی گجر دا۔ کبڈی پاؤن واسطے فیر گبھرو ٹر پیا۔ ایہہ منڈا سٹائلش جٹ کہندے آ، آ گیا منڈا جٹاں دا سٹائلش جٹ۔ تے اوہ نکل کے لگا ای عمر پاوا، چل وی پاویا۔ ایہہ پاوا وی منڈا ٹاپ دے جپھے لاؤن آیا۔ اور دیکھ ذرا پر نمبر سٹائلش جٹ دا، اور نمبر ہو گیا استاد کاشی جٹ دے شیر دا، نمبر ہو گیا اس ویلے استاد کاشی جٹ دے شیر دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا میاں برادری دا شیر، ایہہ میاں سمی کہندے اس گبھرو نوں۔ اور چونہہ جاپھیاں وچوں کیہڑا منڈا نکل کے ڈک پاؤن دی کردا آ کوشش۔ اور چار جاپھیاں دا بنیا ہویا سیٹ، خوشی گجر، آہ گجر نوں فیر چھیڑیا، گجر نوں چھیڑیا، میاں سمی، سمی تے گجر، سمی تے گجر، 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 ہائے او گجرا، جی او گجرا، مارو تاڑی خوشی گجر دے۔ آہ دیکھ کے ٹوچنا دا جٹ نئیں شوقین منڈ دو، اجے توں اڑیاں کریں گی نی میں۔ او پوائنٹ کہندے جی، ایہہ ریڈر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر وادھا۔ آ گیا رانا حماد مادو میدان دے وچ، 481 پنڈ کرائے گا منڈا بلے بلے۔ چھانی بلا کنی، دوئی کنی احمد بولا، وچکالے آ گیا عمر پاوا۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے، لگنا پتہ ہن کون جائے گا جت کے۔ آ لگا شیر، آ ٹکر کہندے سی ایہدی، ایہہ ساناں دا پیر، دوویں سٹار، سٹار، سٹار۔ تاں نمبر ہو گیا جی ریڈر دے کھاتے۔ پوائنٹ کہندے چیک نمبر 214 استاد کاشی۔ آ گیا فیر چھوٹا جابر میدان دے وچ، اک کنی آ گیا جی وسیم خوشی گجر، وچکالے آ گیا کاشی جٹ دھوڑا بٹ، طارق جٹ دا ویرا، وسیم جٹ دا ویر وچکالے کھڑ گیا۔ 214 پنڈ۔ آ صدقے جٹ پت چھڈو، ریفری صاحب کہندے پئے نیں نمبر 2، نمبر ریڈر دے کھاتے، نمبر کہندے کبڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہو گیا وادھا، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ آ گیا فیر منڈا میدان دے وچ، چل پئی منیا پا کبڈی۔ ایس ٹائم کہندے منے دی کبڈی کرائے گا بلے بلے، صدقے ماریا فیر ٹچ، خطرناک جاپھی دی ہک دے وچ چھانی بلا، بلا۔ تاں نمبر ہو گیا جی کبڈر دے کھاتے۔ آ دے کے پپا بھار ہو کے کاکا گجر شان پٹا، نال نال کہندے میرا ویرا ایس ٹائم رندھاوا وسیم جٹ، نال نال کہندے طارق جٹ بلال پٹا۔ آؤ صدقے اسرار جٹ، نعیم گل جی دیکھ لو کبڈی۔ آ صدقے نمبر کہندے راجپوت دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ پوائنٹ کہندے جی مانے کسائی دے کھاتے، نمبر کہندے جی مانے کسائی دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ آ دے کے چکیا فیر پاوے نے، انجری توں بعد منڈا فٹ ہو کے فیر گراؤنڈاں دی رونق، عمر پاوا، پاوا، پاوا۔ پر نمبر ریڈر دے کھاتے۔ ادھر آ کے بدلا سٹیج تے آ۔ لو بھائی، ایہہ میچ اوہی آ جیہدے کہندے سال پہلاں اڈیک ہون لگ پئی آ۔ پر آہ دیکھ نکل کے لگا منڈا کاشی جٹ، اوہ استاد کاشی جٹ دا شاگرد۔ نمبر ہو گیا جی ایس ویلے کاشی جٹ دا، مارو پنڈ والے تاڑی۔ استاد کاشی جٹ کہندا، ایہہ طارق جٹ دا ویر آ۔ ایہہ چودھری نسیم رندھاوا صاحب ولوں وڈے مان اج ہو رہی آ پوری بلے بلے۔ استاد شاہ اقبال بلا صاحب اس میچ دے چنگیاڑے آ، اس میچ دیاں گلاں بھائی وسیم ایہدیاں گلاں کردے آ۔ اور ادھر فیر کبڈی پاؤن واسطے آ گیا مہاد ٹوانہ۔ اے مہادو کہندے اس منڈے نوں، ایہہ 481 دی دھرتی دا شیر آ۔ پر آہ نکل کے لگا چھانی بلا، استاد شاہد بلا جی، بلا لگ گئی۔ آہ بلا تے ٹوانہ کہ پڑ پے گئے نیں سانھاں دے۔ آہ کوڈی دے میدان اندر پتے لگدے نیں جہاناں دے۔ نمبر ہو گیا حماد ٹوانے دا، نمبر اس ویلے حماد ٹوانے دا۔ چل پئی آ گیا فیر اک واری، نویں سمندری دھرتی آ، کرا گیا میاں۔ دیاں سمی فیر بلے بلے، کہ پٹھاں دے نال پٹھ نیں کھیندے، ٹولیاں نوں جدوں ہتھ نئیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی انگلاں کر کر پچھدے۔ آہ جٹ پت کاشی جٹ the point ہو گیا جی میاں سمی دے کھاتے۔ نمبر کہندے میاں سمی دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ آ گیا منڈا فیر اک واری میدان دے وچ، بالکل چار بر تیار، کرائے گا بلے بلے۔ مارے فیر ٹچ احمد بولے دی ہک وچ، احمد گجر۔ اک بھجنا بہت اوکھا ویرے، ایہہ دھرتی کہندے نویں سمندری دی، گجراں دا حویلی پت، صدقے، صدقے، صدقے۔ پر نمبر کبکر دا۔ پنڈ آلیو تاڑیاں مارو اک واری ٹکا کے یار۔ ہاں، نمبر کہندے منے ٹاؤن دے کھاتے، 1 پوائنٹ the فیر وادھا۔ ایدھر کہندے رانا سپورٹس، اڈا سفر چوک، رانا عرفان کنگ، رانا منیب اللہ، رانا حیدر میرے گراؤنڈ دی رونق۔ آ گیا فیر چھوٹا جابر میدان دے وچ۔ چل بئی چھوٹا جابر، پا گیا کبڈی۔ آ لگے وسیم خوشی گجر، پنڈ 139، استاد برہان لکھن، صدقے مان کردا منڈے تے پورا۔ استاد برہان لکھن دی ٹریننگ، محنت، صدقے شاد اقبال بلے دا زور۔ اور نمبر کہندے چھوٹے جابر دا، بکدا، بکدا، بکدا کردا لکھاں دے نمبر دا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ لو کبڈی پاؤن واسطے آ گیا منڈا سٹائلش جٹ، اور جٹ نوں دیکھ نکل کے لگا منڈا نوں ایس ویلے ایہہ نویں سمندری آ چھانی بلا، چھانی بلا، سٹائلش جٹ۔ چھڈو بھا جی، ریفری دا فیصلہ، نمبر ہو گیا ایس ٹائم ریڈر دا، نمبر ہو گیا جی ایس ویلے استاد کاشی جٹ دا۔ پنڈ والے، جیہڑا جیہڑا بندہ پنڈ نوں پیار کردا، اوہنوں اللہ دی قسم لگے، اک واری مارو کھاں تاڑی ایس میچ واسطے۔ جی استاد کاشی جٹ، جی چودھری وسیم، آہ دیکھ جیہڑا کہندے سالاں توں اڈیکاں کرن والے ایس میچ دیاں، تے اج فیر دن آ ای گیا۔ آہ میاں سمی، سمی تے دیکھ نکل کے لگا منڈا کاشی، دیکھ کردا منڈا کمال اے۔ آہ دیکھ نمبر ہو گیا ایس ویلے ریڈر دا، نمبر ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے۔ لولی کبڈی پاؤن واسطے فیر منڈا آ گیا حماد ٹوانہ، اور پورا سواد لے رہیا کاکا گجر ساڈا۔ اور میاں ریحان صاحب، آصف نمبر، شان بھٹہ صاحب، نعیم گل صاحب، طارق جٹ صاحب اور محمد شہباز صاحب، اسد بھٹہ صاحب، بلال بھٹہ، اسرار جٹ 509 پورے والے توں۔ پر اوہ دیکھ ٹوانہ نوں منڈا نکل کے لگا ہویا چھانی بلا، چھانی بلا، چھانی بلا راہ ڈک لین دیاں کردا کوششاں، پر کہندے کہ چھاتیاں دا زور ہی طوفان ٹھلدا۔ بئی سوکھا نہیں اوہ جگ اتے نام چلدا، بئی سوکھا نہیں اوہ جگ اتے نام چلدا۔ نمبر ہو گیا ایس ویلے حماد ٹوانہ دا۔ نمبر کہندے اک واری فیر رانے حماد ماتو دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تر بر تیار۔ اچا لما قد، نکر نوں ٹنگدا، شان بھٹہ ویر پبا بھار، طارق جٹ سٹیج دی رونق، رندھاوا جٹ ڈیک دا۔ پوائنٹ ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا فیر ایس ٹائم کہندے کبڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ نمبر کہندے ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر ایس ٹائم منا میدان دے وچ بالکل تر بر تیار۔ کرائے گا بلے بلے۔ چک نمبر 214 دی دھرتی، استاد کاشی جٹ دا شیر۔ اگے آ گیا چھانی بلا، اگے آ گیا احمد بوڑا، وچکالے آ گیا لگے پاوا، عمر پاوا، عمر پاوا۔ تاں پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ نمبر ہو گیا فیر تے ریڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہو گیا جے وادھا۔ آ گیا منڈا اک واری فیر میدان دے وچ۔ چل پئی ارائیاں دا پت میاں سمی، کرائے گا بلے بلے۔ شاد اقبال بلے کول کردا منڈا ٹریننگاں۔ وسیم خوشی گجر گھوردا، وچکالے کاشی جٹ ویردا۔ آ گئی کراڑی فیر اک واری، پا گیا پکا پیار، کرا گیا بلے بلے۔ 214 پنڈ، صدقے، صدقے ایس ٹائم عثمان جٹ، ایہہ دھوڑاں پٹ، عثمان جٹ، جٹ، جٹ۔ تاں پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے۔ نمبر کہندے فیر اک واری ریڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہو گیا جی وادھا۔ لو، کبڈی پاؤن واسطے آ گیا سٹائلش جٹ، آ مدثر جٹ۔ اج استاد کاشی جٹ دا میں کہنا پبا بھاری ہویا پھردا اے بھائی وسیم۔ آہ دیکھدے ہوئے اڈیک جیہڑی سی اج نکلن لگ پئی آ چنگیاڑے۔ لو ادھروں فیر کبڈی پاؤن واسطے ایہہ شاہد اقبال بلے نے شیر توڑ دتا آ۔ ایہہ نویں سمندری آ توڑیا منڈا، پر اوہ دیکھ پا لئی آ جپھی گبھرو نے۔ ایہہ کردا منڈا پکڑ بنا گیا پکی۔ ایہہ منڈا کاشی جٹ، استاد کاشی جٹ دا شیر۔ آہ 214 منڈا کر گیا قابو، کر گیا قابو کہ ربا، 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 او مینوں ماہی دی اڈیک اے، بئی چلدا کیس اتوں آخری تاریخ اے۔ آہ سب کے پھل نہ آئے گھراں نوں مالی، آہ سجناں نوں قید بھل گئی۔ جیپاں مڑیاں کچہریوں خالی، آہ سجناں نوں قید بول گئے، جیپاں مڑیاں کچہریوں خالی۔ اور جیپاں مڑیاں کچہریوں خالی تے سجناں نوں قید بول پئی۔ آ کے سب توں اگے عمر بندیشہ، استاد سلیم سیمی کبڈی کلب، چیک نمبر 207۔ آ گیا حماد جٹ، آ گیا عمیر گل، رحمان رندھاوا، عدنان جاوید، احمد کلو، علی عثمان رندھاوا تے آ گیا شمریر رندھاوا جٹ۔ ایس ٹائم کہندے تگڑا سیٹ میدان دے وچ، چیک نمبر 207، استاد سلیم سیمی دی اکیڈمی کہندے میدان دی رونق آ۔ زندہ باد۔ چیک نمبر 207 دوویں۔ استاد جی، دوواں ٹیماں دے پوائنٹ کی، سکور کی، برائے مہربانی شیئر کرو۔ اور چیک نمبر 243، برائے مہربانی ٹیم ذرا گراؤنڈ چ آ جے۔ نمبر کی دوواں ٹیماں دے استاد جی، نمبر کی آ؟ لو جی، کہندے 18 نمبر آ جی، چیک نمبر 533 نویں سمندری دے، بھائی شاہد اقبال بلے دے نمبر کہندے 18 اور چیک نمبر 214 استاد کاشی جٹ دے نمبر کہندے 19 آ۔ ایہہ پنجابی آ، تاڑی مارو 1 نمبر توں، چیک نمبر 214 نے میچ کر لیا ون۔